جی میں بابا کاما والی سرکار ٹوٹ جائے نا گجرات ہر پاسے کون ہی کون نظر آؤں دے بابا جی کبیاں نال پیار کر دے سن کاما نال کسی آکے حضور کوئی توتا پال دا ہے کوئی کبوتر پال دا ہے کوئی مور پال دا ہے کوئی چڑیا پال دا ہے ایک کالا جا کان ایدھے نال بھی کہتے کسی پیار کی دا تُسی کان پال دے ہو آج بھی آپ دے مزار تے گجرات چلے جو ہر پاسے کوے نظر آمن کے ہر پاسے کوے درباراں تے کبوتر ہوندے نے اوتھے کوے ہوندے نے بابا کاما والی حضرت بابا کرم دین سرکار کرم الہی سرکار المرو بابا کاما والی پوچھے حضور کان کیوں پال دیو انہاں نال کیوں پیار کر دیو آپ نے فرمایا میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے کتابہ چ لکھا ہے ایک کان دی عمر 500 سال بھی ہوندی ہے 1000 سال بھی کوے دی عمر ہوندی ہے کوا جدوں مرد ہے حادثاتی موت مرد ہے طبعی موت کدی کسی نے نہیں بکھیا ہوئے گئے نہ مرد ہے یا تے کسی طوفان تے آندھی نہ دیوار نہ ٹکرا کے مر جائے کسی بجلی دی تار نہ لگ کے مر جائے ایکسیڈنٹ نہ مر جائے کوا طبعی موت مردہ کوئی نہیں بیخدہ حیات الحیوان دے اندر علامہ دمیری رحمت اللہ علیہ نے بھی لکھیا اور عجائب المخلوقات دے اندر بھی لکھیا کہ کوے دی عمر تقریباً 500 سال ہوندی ہے حضرت بابا کاما والی سرکار نے فرمایا میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے فرمایا میں انہاں نال پیار اس واسطے کرنا میرے بنیرے تے کوے بیٹھے رہن تے ہو سکتا ہے میرے بنیرے تے کسی دن او بھی کان آ کے بیٹھ جاوے جنہیں کملی والے نو ویکھیا ہوئے او بزرگاں دے ہر کام وچ رمز ہوندی ہے بابا جی شکر نہ پیار کر دے آج بھی دربار تے ہر پاسے شکر ہے ایک تاجر جا رہے ہیں شکر دنا بوریاں بھر کے تے منڈی ویچن واسطے بابا جی نے شکر دی خوشبو آئی تے قریب آکے فرماندے نے اے بوریاں چکھی ہے انہوں پتہ سی کہ بابا جی نے شکر بڑی پسند ہے تے میں ہو گیا منڈی لیٹ تے جے میں دسے شکر ہے تے بابا جی نے کہنا کھلاؤ تے میں لیٹ ہو جانا وہ کہنے لگا بابا جی یہ نمک ہے کیے تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر نہ لگ جائے کیے نمک دے بابا فرید فرما دینے چلو جی نمک ہی ہوئے گا انہیں جا کے جدو منڈی بورے کھولے تے سارا ہی نمک انہیں بھی کہتے لکھاں دا نقصان ہو گیا دوڑ کے بابا فرید آکے بوئے دے آپ دے قدم پھڑ لے عرض کر دے بابا جی معافی دے دیا نمک نہیں شکر سی بابا فرید ہنس کے فرمان لگے جاؤ جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی بورے بے کے سارے شکر بن گئے بابا فرید ایک بیلی نو پتہ لگیا فرما دینے پڑھائی عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی بھائی رب جدو بابے نو اللہ نے وارث جو بنا کے بھیجے جو مرضی بنا دے کیونکہ دا وعدہ لہم ما یشاؤن عند ربہم ذالک جزاء المحسنین اللہ فرماندہ اے جو چان اللہ انہوں اوہی دیندہ ہے کیونکہ اللہ فرماندہ جی میں کہنا ہوں تو کری جا پھر جی تو آکھیں گا میں کری جاؤں گا پر پہلے او کر جو میں کہنا میاں صاحب نے پرچی بھیجی ہے کہ ایک چورہ شریف دا تے علی پور سیدان دی بھی کو گل سنا دیو تو ہاں سبحان اللہ نہ بھی آکھی سنا کے میں پھر بھی جانی ہے کیونکہ جو کسی دا عاشق ہوئے گالوں سے دی کردہ تے میرا تے لنگر مدینہ شریف تو براستہ چورہ شریف آندہ ہے تے میں تے چورہ شریف دی گل نہ کرا میرا تے گزارے ہی نہیں ہوندہ بھائی تو حضرت بابا گنج شکر لاہور گنج بخش تے او گنج شکر حضرت خواجہ بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے کھولنا ایک مائی آئی تے کہنے لگی میری بیٹی دی صبح شادی ہے تے بابا جی پیسے کوئی نہیں تو کوئی عطا کرو آپ کو اس ویلے پیسے نہیں سر مائی نو فرما لگے مائی جی او مٹی دا ڈیلا پکڑ کے لے ہو مائی مٹی دا ڈھیلا لے آئی نا تے حضرت بابا فرید نے اپنی تلی اتے راکے نا تے فرمان دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف پڑھیا تے پھوک ماری نا تے ڈھیلا مائی نو پکڑایا بابے دے ہاتھا چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھا چ گیا تے سونے دا ڈھیلا مائی جدو گھر لے کے گئی تے مائی نو خیال آیا بابے نے مٹی نو کلمہ پڑھ کے پھوک ماری سی تے میں بھی نہ مارا مائی مٹی دا ڈھیلے رکھ کے نا اے ڈھیر لگا لیا تے مائی کلمہ پڑھ ساری رات پھوکا مار دی رہی سویرے اٹھی تے ڈھیلے رہے
مائی آ کے حضرت بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھے تے کلمہ میں بھی اسے نبی دا پڑھے تے بابا تو کلمہ پڑھ کے پھوک ماری تے زمین تے مٹی تے ڈھیلے نو سونا بنا دیتا میں ساری رات کلمہ پڑھے کوئی ایک ڈھیلا بھی سونے دا نہیں بنیا بابا فرید فرما دینے کلمہ پڑھنا ہوئے تے زبان بھی تے فرید دی چاہی دیئے نا نال مائی نو فرما لگے اسی اللہ دے ولی کو مٹیاں نو سونے بنا نہیں آئے فرما دینے میں سونا بنا کے مٹی نو اصل تے دسنا چاہنا جب مٹی آجے ولی دے قربے چاہتے او سونا بن جان دیئے تے بندیا تمہیں تے مٹی دے بنے ہیں آہا کسی اللہ والے دے بوئے تھے تیرے سارے زنگار کڑ کے تے میلہ کڑ کے تے نو سونا بنا دے کدے آتے صحیح کسی اللہ والے دے ہوئے تھے ہاتھے چاہت تے دے پھر بیخ تے نو سونا بنا دا او یار مٹی 100 سال پہی روے تے وہ مٹی رہن دیئے پر جس دن لگ جائے نا کمیار دے ہاتھ وہ پھر کدے پیالہ بنا لیندہ ہے کدے ہانڈی بنا لیندہ ہے کدے ڈے سونے برتن بنا دا ہے پتہ لگیا ہے تے مٹی پر جس دن لگے نا کاریگر دے ہاتھ سونا ادو بندا ہے تے تمہیں مٹی بندیا پر کدے کسے لگے نا کاریگر دے ہاتھ پھر وہ کسی نے تراش کے کڑی سونی چیز بنا دیندہ ہے پر ہاتھ تے کسے ولی دے لگنا ایمینی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے آپ فرما دے نے قلب میرے دے چندرا بجے کنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندرا دلو لگے دل میرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اللہ محمد چار یار کون کون بولے گا فرید کا نام جو بولے گا ذرا جو فرید سے خیرات لینا چاہتا ہے دونوں ہاتھ فرید کے نام پہ بلند کوئی ہاتھ نیچے نہ رہے فرید کا نقطہ بولے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید نعرہ حیدری نعرہ حیدری اب بولو جیوے جیوے چورے والے کے نام پہ اٹھاؤ ہاتھ دونوں ہاتھ سیدھے بلند نانا اٹھائیے ذرا شہنشاہ چورا شریف پیر سید کبیر علی شاہ فخر الصدا سے جو نکال لینا چاہتا ہے دونوں ہاتھ اٹھا کے بولو جیوے جیوے چورے والا جیوے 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 آستانہ علیہ چورا شریف ماشاءاللہ جی ماشاءاللہ بابا فرید دے دو مرید آئے تو انہوں نے عرض کی تھی بابا جی جڑا زمین دا قلعہ نا اے اسی تو آڑے نہ لگا دیتا اے ڈیرے واسطے لنگر اے دا مریدہ واسطے بابا جی چند دن بعد قبضہ گروپ والے آگے تو آڑے لاہور تے قبضہ گروپ والے نہیں نہ ہوندے بار بڑے ہوندے نہیں یقین کرو کیوں میں عرش بات بٹی اے پراپڑی دا کم کر دے نو تے بدھیرا پتا ہونا وہ قبضہ گروپ والے آگے تھے کہنے لگے بابا جی یہ زمین ساڑھی ہے آپ نے فرمایا بھائی مریدہ نے میں نے تحفہ پیش کیتا ہے نظرانہ تے ہدیہ پیش کیتا ہے انہاں کہا بابا جی اسی تو آڑے نا عدالت چ کیس کرا گے آپ نے فرمایا کرو قاضی دی عدالت چ مقدمہ پیش کیتا گیا بابا جی نے جدو قاضی نے بولا ہے نا عدالت تے قاضی بابا فرید نے پوچھتا ہے بابا یہ زمین کی دی ہے تے بابا جی قرآن پڑھن لگ پہ بولے نہیں سبحان اللہ آپ نے فرمایا قرآن تے کہندہ ان الارض یرثھا عبادی الصالحون اللہ تے کہندہ زمین ولیاں دی ہے انہیں آگیا بابا جی کوئی رجسٹری کوئی کاغذات کوئی انتقال فرمایا میں نے تے مریدہ نے دیتی ہے رجسٹری کاغذ تے کوئی نہیں تے قاضی کہنے لگا بابا زمین پھر تیری تے نہ ہوئی
تے بابا فرید فرمان لگے قاضی صاحب پھر جس دیاں کی کرنیاں آجو زمین کو نہیں پوچھ لینے تو کی دیئے بابا کہنے لگا قاضی کہندہ بابا کہتے زمینہ بھی بولی ہیں فرمایا لوگاں دی نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے وقت مقرر ہو گیا نوجوانوں قاضی قبضہ گروپ والیاں نہ لا گیا بابا فرید مریدان لے گیا کہ پہلی دے بننے دے کھلو گئے قاضی بلوے کے بابا فرید فرما دینا پوچھ زمین کی دیئے قاضی زمین بلوے کے کہنے لگا زمین تو کی دیئے زمین دے ذرے ذرے سے آواز آئی او قاضی اکا دے آیا نے آپ لے کھچنا رہ جائی اے دنیا دی زمین بھی فرید دیئے اور جنت دی زمین بھی فرید دیئے اپنے اپنے مرشدہ تصور کر کے بولو سبحان اللہ اجتے میں صرف لفظ ولی دے ایک ترجمے تے گفتگو کر رہے ہیں وارث 18 ترجمے نے لفظ ولی دے کنے 18 تقرینہ باندھی ہیں آج میں 18 مہینے تے گفتگو کرا مشکات شریف دے حاشیے دے اندر مرکات شریف دے اندر 18 ملا علی قاری رحمت اللہ علیہ نے لفظ ولی دے معنی لکھے نے 1.5 درجن میں جے ایک تے گفتگو شروع کی تھی ہے کہ اے وارث ہوندے نے گرامی قادر حضرت بابا فرید ہے نا ایک دن شکر بڑی پسند سی نا بابے نو اینی پسند ہے اج بھی جڑا بابے نو ملن جاوے بابا نو شکر دا ہی لنگر دے کے بھیجدا ہے کسے دے گھر کوئی شکر بھیجے تے او کہندا تو بابے فرید دے دربار تو آئے اوتھے اج بھی جا کے دیکھو ہر پاسے شکر چورا شریف زمین دی وراثت دی گل ٹوری سی تھی پہلے اے سنا لئی حضرت بابا جی سرکار بابا جی تاجدار چورا شریف فقر محمدی دا شہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چورا رحمت اللہ علیہ آپ کو ہاٹ دے تبلیغی دورے تے گئے تے دریائے اٹک کنارے تے گاؤں چ ٹھہرے نماز اثر دا ویلا آپ دی عادت مبارکہ سی کہ آپ نماز خود نہیں سن پڑھا ہاں دے قافلے چ جڑا عالم دین ہوندا سی انہوں فرما دے سن تسی نماز پڑھا اس گاؤں دے اندر کوئی مولوی صاحب سن تے او آ کے نا تے بابا جی سرکار نے فرما دے اے تسی کہندے ہو کہ نبی پاک معراج کرن گئے تے عرش الہی تے ٹر گئے اے نبی پاک آسمان کیویں پار کر کے گئے سن معراج دے منکر سن مولوی صاحب بابا جی فرمان لگے مولوی جی نماز دا ویلا نماز پڑھ کے جواب دینے نوجوانوں اس دن بابا جی فرمان لگے آج نماز میں آپ پڑھا مانگا مسلح تے کلو کے نا جدو اقامت پڑھی گئی تے بابا جی موڑ کے مولوی صاحب پر بندنے مولوی جی نماز ذرا تیانال پڑھے آجے نماز ذرا دھیان نال پڑھے آجے دریائے اٹک سامنے چل رہے دریائے اٹک دے کنارے جڑے ویلے تکبیر تحریمہ پڑھی بابا جی نے قرات کر کے جدو کوچ گئے جدو 4 رکعتاں دے بعد بابا جی نے سلام پھیریا نا تے او مولوی صاحب ویکھ کے حیران رہ گئے کہ جدو نماز شروع کیتی سی دریائے اٹک سامنے پہ چلدا سی جدو نماز دا سلام پھیرے تے دعائے اٹک پیچھے تے اے پار بابا جی سرکار ہاتھ کے فرما دے مولوی جی اے دریائے اٹک تُسا نماز دے ویچ کی میں پار کیتا کو پتہ لگے ایک اندر نہیں فرمایا بس حضور بھی ایمیں پار گئے سر وارج زمین دینے اچھا بولو موتیاں علی سرکار تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے جے رب دل دیاں اکھیاں دے
نوروں کے ولیانو ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں اثر دی نماز دا ویلا تے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ اپنی امی نو کہندے نے اما جی اجازت ہوئے تے چورا شریف پیراں نو ملواں پیراں کول جایا کرو صوفیاء فرماندے توجہ ہے صوفیاء فرماندے نے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں مل کے ذرا لگاؤ نعرہ محمد کے غلام بن کے نعرہ رسالت یا رسول اللہ ہاتھ چک کے بولو نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت انج بولو جی میں خادم حسین رضوی بولے ہیں ایک باری بولو سارے ذرا لبیک دا ایسا نعرہ لاؤ دیواراں گواہ ہو جائیں چکو ہاتھوں میں اٹھائیے نانا دو میں ہاتھ چک کے ذرا بلند آواز میں لبیک کی صدا منکر کا سینہ پھٹ جائے مل کے لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک آمین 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 اجازت ہوئے تے پیرانو میلا ماں جی روٹیاں پہ پکان دے سن کہنے لگے شاہ جی روٹی کھا کے جائے جائے عرض کی تھی امی جی سفر بڑا دوراڈے تے اجازت دیو تو کدھر رستے چنا کھا لو ماں اجازت دی تھی تے پیر جماعت علی صاحب ٹورے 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 چورا شریف چلے گئے علی پور سیدان ضلع ناروال دے اندر تے ضلع اٹک دے اندر چورا شریف جدو چورا شریف پہنچے چورا شریف دے باہر ایک پانی دا نال ہے اس علاقے دی زبان چنو کسی کہندے چورا شریف تو تقریباً کلومیٹر 1.5 کلومیٹر دور پانی دا نال ہے اجے پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تے ادھر حضور بابا جی سرکار تاجدار چورا شریف بھی کسی تے آ گئے مرید نے مرشد دی زیارت قدم بوسی کی تھی تے بابا جی فرماتے ہیں جماعت علی بھوک لگی ہے عرض کہتے ہیں حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی بغل سے 2 گرم گرم روٹیاں نکال کے فرمان لگے لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرماتے ہیں میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تدور کوئی نہیں بابا جی کرا روٹیاں کتھے لے آئے بابا جی فرماتے ہیں جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی تیلہ جی پادا سوچنا کرا روٹیاں کتھے آ گئیاں فرما چپ کر کے کھائی جاؤ جیڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آیا سے میں آئی جا کے لے انہاں واسطے دور تے نیڑے مک جاندے نے جے رب دل دیاں اکھیاں دے وے چانن لاوے نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے حضرت یعقوب علیہ السلام دا آخری ویلا ہے نا اللہ دے نبی دا تے آپ نے اپنی اولاد نو کٹھا کر کے پوچھیا میں تے ٹر چلیا تے میرے بعد عبادت کی نہیں کرو گے تے اولاد کہہ سکتی سی اللہ دی عبادت کرو گے او دی کری دی پر اولاد نے پتہ کی رکھیا کہنے لگے قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق کہنے لگے حضور اسی اس رب دی عبادت کریں گے جدی تسی عبادت کر دیو تو ہاڑے ابا جی حضرت ابراہیم علیہ السلام جی دی عبادت کر دے سن حضرت اسحاق جی دی عبادت کر دے سن قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق اسی توڑے تایا جان دی بھی جڑے رب دی عبادت کرانگے توڑے چاچا جان دے رب دی عبادت کرانگے توڑے ابا جی دے رب دی عبادت کرانگے تے توڑے رب دی عبادت کرانگے رب سارے اندر یہ پر اولاد نے کیا کیا سی اس رب دی عبادت کرانگے جڑا توڑا رب ہے آئی نسبت میرے مجدد پاک رضی اللہ تعالی عنہ فرماتے نے رب تے سارے اندر یہ
پر آپ فرماتے نے ربا میں تینوں اس تو نہیں ماندا کہ تو آسمان تے زمین بنائی تے زمین تے آسمان تا رب تو رب المشارق والمغارب فرماتے نے او خدائے محمد میں تینوں اس واسطے خدا ماننا تو میرے مصطفیٰ دا خدا ہے آئی نسبت اینوں کہندے نے نسبت میرے ملت دے نوجوانوں جب تک جاگ نہ لگے جتنی مرضی عبادت کر لے جنی عبادت مرضی کر لے مولانا روم رحمت اللہ علیہ کائنات اتنا بڑا فلسفی اتنا بڑا عالم کہ ایکو مثال ہے ساری دنیا نو سب کو سمجھا جاندے نے مولانا روم رحمت اللہ علیہ عبادت کی تھی علم تے بڑا ناز بڑا مان اپنے وقت دا سب تو بڑا عالم علم بڑا پر جاگ نہیں لگی جاگ نہیں لگی آپ ایک دن کلاس وچ بچیاں نو سبق پڑھا رہے تھے مدرسے دے سین وچ بیٹھ کے پڑھا رہے تھے سین وچ ہاؤس سی جدے وچ لوگ وضو کردے سن تے ہاؤس دے ارد گرد آپ نے کتاباں دے ڈھیر لگا کے رکھے کلاس ہو رہی اس طرح طلباء بیٹھے تے طلباء وچ بیٹھ کے استاد جی مولانا روم رحمت اللہ علیہ بچوں نو پڑھا رہے تے کونوں ایک بابا گزریا درویش او دے پھٹے پرانے کپڑے سر تے امامہ نے جگہ ٹوپی اے تے بڑی کلے والی دستار بن کے بیٹھے شاگرداں نو پڑھا رہے او کولوں درویش جیا گزریا تے درویش کون ہے حضرت خواجہ شمس تبریز رحمت اللہ علیہ کولوں گزرے نا او کتاباں دا ڈھیر ویکھیا تے درویش پوچھدا ہے ایک ہی ہے ہن انہاں نے اپنے علم تے بڑا مان سی فرماندے نے چل چل اے تیری سمجھ چاون والیاں گلاں نہیں اے نہیں آکھیا درویش نو آکھیا تیری سمجھ آون والیاں گلاں نہیں ایک کتابہ نے انہاں جو فارسی لکھی عربی لکھی فلسفہ منطق لکھی اے دے نحو لکھی اے صرف دیا کتاباں تیری سمجھ کی بابا چل چل بابا اے تیری سمجھ آن والیاں گلاں نہیں نوجوانوں بابے نے دھکا مار کے ساریاں کتاباں پانی جو سٹ دیتیاں ساریاں کتاباں بابے نے دھکا مار کے پانی جو سٹیاں جڑے ویلے کتاباں دی سیائی پانی جو گل گئی کتاباں دے بر کے سازائے ہو گئے مولانا روم رونے لگ پے سارے طلباء بھی رونے لگے پے فرمایا بابا میری ساری زندگی دی کمائی روڑ دیتی میری ساریاں کتاباں ضائع کر دیتی میرا علم ضائع کر دیتی مولانا روم روئی جا رہے حضرت شمس تبریز رحمت اللہ علیہ نے پانی میں ہاتھ ڈالے تے کتاباں چک چک کے باہر رکھی جاندے نہیں مولانا روم تے طلباء کے حیران رہ گئے کوئی کتاب گلی نہیں ساریاں سکیاں پیاں نکل دیاں نے مولانا روم حیران ہو کے کہنے لگے بابا آگی ہے فرما دینے تو آڈی سمجھ ہونا والیاں گلاں نہیں آڈی سمجھ ہونا والیاں گلاں نہیں اس ویلے پھر مولانا روم نو سمجھ آئی آ کتاباں ہور نے آ کتاباں کتاباں نوتے چھڑے تے ٹور پہ شمس تبریز دے پیچھے تے آکھیا بابا پھر آ جڑی میری سمجھ نہیں نا مینوں ہن آ سمجھ آ پھر بابے نے جدو سمجھ آیا تے پھر مولانا روم نے آکھیا مولوی ہرگز نہ شد مولا روم تا غلام شمس تبریز نہ شد فرماتے نے مولوی مولانا روم اودو بن دے جدو کسے شمس تبریز دی نگاہ ہو جاوے جب تک وہ جاگ نہ لگے آتے جاگ بنا دودھ جم دینا باہو پامے لال ہومن کڑ کڑ کے ہو تو کسے دی نسبت ضروری ہے کسے اللہ والے دا قرب ضروری ہے اس واسطے فرمایا وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ فرمایا کسے سچے دے نال ہو جاؤ اللہ تعالیٰ سانو سچے نہ دی رکھے آمین گلی مدینہ طیبہ دی نہیں بولے سبحان اللہ پھر میں ہر جملے تو سبحان اللہ درکار ہے بھائی ادھر حضرت تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے خلیفہ بلا فضل تشریف لے کے آ رہے کہ ادھر مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب حضرت غالب لا غالب حضرت مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ نے آ رہے دعا یارہ دی ہوئی نا ملاقات تے صدیق اکبر فرما لگے علی مبارک ہوئے حضور کا دی مبارک فرمایا نبی پاک لو اٹھ کے آ رہے ہیں تے نبی کریم فرماتے نے جاؤ جا کے علی نو مبارکہ دیو
جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا، جنت دیاں ٹکٹاں میرا علی والا بولے، جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا۔ مولا علی فرمان لگے ابو بکر پھر تو آنو میں مبارک ہو بے، آپ نے فرمایا علی جنت دیاں ٹکٹاں تے تو وننی آنے مینوں کا دیاں مبارکہ پہ دینا ہے، فرما تو آنو تے نبی نے فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا، تے مینوں نبی نے فرمایا علی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا، انہاں ٹکٹاں تے مہر صدیق دی ہوئے، جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا تے مہر صدیق دی ہوئے گی۔ پتہ لگیا جنت دے وارث نے نا، جنت دے وارث نے نا، صدیق اکبر فرمان لگے علی جڑا قیامت نو آیا نا تیرا منکر تے میں مہر کوئی نہیں لا کے دینی، تے مولا علی ہس کے کہندے نے سونیا آلن دے تیرا منکر ٹکٹ علی بھی کدو دینے لگا ہے، میں بھی ٹکٹوں نہیں دینا ہے، جڑا صدیق والا ہوئے گا۔ گرامی قدر حضرات پتہ لگیا جنت دے وارث نے، ہن میں دساں زمین دے کیویں وارث نے؟ جی جی میں کر دینا، وہ بھی کر دینا، توجہ ہے بھائی؟ بولے ہی نہیں سبحان اللہ۔ اجے تے میں ایک ترجمہ ولی دا کرن لگا، ولی وارث ہوندا ہے تے وارث دا بھی اجے میں صرف جنت دا دسیا ہے، اجے تے میں اور بڑیاں وراثتاں دس سکنا ولی دیاں، مگر میں تے اجے ایک جز چھڑیا چھوٹا جا، یہ تے بہت طویل عنوان ہے نا، یہ تے گفتگو کریے۔ الولی الوارث، ولی وارث ہوندا، اچھا یہ تے پکی ہوگی کہ جنت دا وارث ولی ہوندا ہے، ہن زمین دا بھی وارث ہے۔ اللہ فرما دے ان الارض یرثھا عبادی الصالحون۔ حضرت عمر فاروق دا دور خلافت تے مائی نا ایک تیل دا کٹورا لے کے جا رہی تھی، اچانک مائی نے ٹھوکر لگی تے مائی دا پیالہ زمین تے ڈگ گیا تے تیل زمین دے اتے رڑ گیا تے زمین نے تیل چوس لیا۔ مائی مدینہ دی گلی چ بیٹھ کے پھر روے۔ نوجوان ادھر حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آگے، آپ نے دیکھا کہ مدینہ دی گلی چ مائی بیٹھ کے رو رہی، قریب آ کے فرما دے اماں گلی ہوئے مدینہ دی، دور ہوئے عمر دا، تے تو گلی چ بیٹھ کے روے تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی، پوچھ نہیں ہو جانی۔ تے مائی جی کیوں رو رہے؟ مائی کہنے لگی بیکھو نا عمر فاروق ہے، اے زمین میرا تیل چوس لیا ہے، میں غریبنی پیسے جوڑ کے لے کے آئی ساں تے تیل چوس لیا ہے، تے آپ نے فرمایا ماں جی اٹھو میں تو انہوں بیت المال ہی ہور تیل دے دے ماں۔ مائی بھی مدینہ دی سی نا، کہنے لگی میں غریبان دا مال کیوں لواں، میں اپنا تیل ہی لینا ہے، میں اپنا تیل ہی لینا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سمجھ گئے، جلال آیا تے ایک کوڑا پکڑ کے زمین تے زور نہ مار کے فرمان لگے زمین جلدی کر مائی دا تیل واپس کر، تینوں نہیں پتا میں تیرا وارث پہ بولنا۔ تیل زمین چو ابلیا، مائی دوڑ کے پیالہ پکڑ کے تے بھرن لگی نا، تے حضرت عمر فاروق فرما دے اماں جی ماں بھی عدل کیتا ہے، زمین نے بھی عدل کیتا ہے، تو تسی بھی ذرا عدل ہی کرے آجے۔ مائی کہنے لگی جی میں کیویں دا عدل کراں؟ فرمایا جنہ کو رڑیا سی انہاں کوئی لے آجے، جنہ کو رڑیا سی انہاں کوئی لے آجے۔ پتہ ولی وارث ہوندے نا زمین دے وارث، زمین دے وارث۔ سناواں گل چشتی بابے دی، میں تنوں پاک پتن لے کے چلے پھساں پر تسی بولے نہیں، اس واسطے میں نہیں لے کے جاندہ۔ سبحان اللہ بولنا کوئی ہر بندے دے واسطے دا روگ تے نہیں نہ ہوندا۔ سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد وڈے نہیں ہوندے، بڑے لوگاں دے دل وڈے ہوندے نے۔ دل دریا سمندروں ڈونگے، دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے، وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے، ہر لہر چ سبحان اللہ دی آواز نکل دی ہے۔ اے پاک پتن دا دولہ چشتیاں دا امام حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ، بابا جی گھوڑی جڑی بابا جی گھوڑی تے سفر فرما دے سے نا، اس گھوڑی نو غسل کرا کے لے کے جا رہے۔ بابا جی دی نگاہ پہ گئی تھی، آپ ایک کے فرما دے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائیا، تے آپ سیال کوٹی نارو والی لہجے وچ بول کے کہندے نے حضور مینوں گھوڑے نوان دا والی بڑا ہے، مینوں گھوڑے نوان دا والی بڑا ہے۔ تے بابا جی فرما لگے درا درا میرے سینے لگا کے ایک کی نگاہ کی تھی، تے ولایت دی ساریاں منزلاں طے کرا کے فرما دینے
تینوں گھوڑے نواں دا والے تے ماں نو ولی بناؤں دا والے ایک کی نگاہ کی تھی تے محدث علی پوری بنا دیتا تے جدو آئی باری پیر جماعت علی صاحب ثانی لاسانی دی تے حضرت پیر جماعت علی صاحب ثانی لاسانی بابا جی نا چورا شہیدی گلی چ گزرے تے بابا جی فرما دے جماعت علی ایتھے ہی کھلوتے میں آیا پیر جماعت علی صاحب ثانی لاسانی اوتھے ہی کھلو گے بابا جی 3 دن بعد آئے تے پیر جماعت علی صاحب اوتھے ہی کھلوتے بابا جی ویکھ فرما دے ایتھے کیوں کھلوتا ہے عرض کیتی تسا فرماسی 3 دن پہلے ایتھے کھلوویں میں ایتھے ہی کھلوتا بابا جی نے خوش ہو کے سینے لگا کے ایک کی نگاہ کر کے فرمایا جاؤ جماعت علی شاہ تو میریاں راواں چ کھلوتا رہا زمانہ تیریاں راواں چ کھلوتا رہے گا پھر دنیا کائنات نے ویکھیا زمانہ اس بابے دیاں راواں چ کھلوتا رہا آج بھی زمانہ انہاں دیاں راواں چ کھلوتا ہے کیوں بابا جی دی راہ چ کھلو گے میں کیڑی شان اس بابے دی سناواں کی سناواں میں الحمدللہ اپنی زندگی دے تقریباً 25-26 سال 25-26 سال میں اس بابا جی دے حضور دے قدمین چ گزارے ٹوپی پہنن تو لے کے نہ تے جُتی پہنن تک کھانا کھاون تو لے کے تے مہماناں نوں ملن تک دنیا داری تو لے کے دین داری تک ایک چیز بابا جی نے میں چھوٹی سمجھائی ہر موقع تے اصلاح کر دے سن ساڈی وہ صرف ہے نہیں سی کہ ہاتھ لیا تے بیعت کیتا تے چلو جاؤ نا کدے ممکن ہی نہیں ایک چیز چھوٹی تو چھوٹی سی کھاندے سن کھانا کھان تو لے کے لقمہ چبان تک ایک چیز بابا جی سانو سکھان دے سن میں نے ایک دن ویس کوٹ دا کپڑا دیتا میں تو انہوں مثال دینا کہ کتنی چھوٹی چیز سانو سمجھان دے سن میں نے ایک کپڑا دے کے فرمان لگے چل اے دینا بیٹا ویس کوٹ بنوائیو کدی لوگ پیران نو دین جاندے نے میں جدو جاندہ سن لے کے ہی آؤندہ سن کچھ نہ کچھ دے کے بھیجنا کچھ نہ کچھ کی کدے کپڑا دے کے فرمانا بیٹا اے دی ٹوپی سلوا لے کدے سوٹ دے کے تے نال 500 روپیہ یا 1000 روپیہ اس دور چ دے کے میں نے فرمانا سوٹ بھی لو تے سوائی بھی لو کدے جانا تے بیس کوٹ دا کپڑا دے کے فرمانا دی بیس کوٹ بنوا لیو کدے پیسے دے یعنی کچھ نہ کچھ ضرور دیں دے سن کچھ نہ کچھ ضرور آخری ملاقات جڑی میری بابا جی نے چورا شریف ہوئی آخری ملاقات جدو میں ٹورن لگا نا واپسی اجازت لے لگا تو میں نے فرما لگے میں تینوں کدے روکیا نہیں تیری پتر مصروفیت تو کدھرے نہ کدھرے جانا ہوندہ ہے پر میں تینوں کدھے روکیا نہیں پر جی آج میری مننے تے آج نہ جا سبحان اللہ آج نہ جا میں کہ جی میرے بخت بلاند تو ساں فرما رہے ہو نہ جاتے میں کتھے جانا ہے اسی تے ظلفان دے کہہ دیاں تے جڑے ظلفان دے کہہ دیاں انہوں نے کتھے جانا سائیں میں نے روک لیا میں رک گیا اگلے دن 12 بجے دے کھانے دا وقت سی تے میں نے بلایا میں دیکھے گیا جدو میں تے آپ نے اپنے کمرہ خاص ہے چورا شریف میرے واسطے کھانے دا اہتمام تے سارے چورا شریف دے جتنے بزرگ تے آپ دی اولاد بھانجے بتیجے دور دراز رشتہ دار سارے مشائخ چورا شریف بیٹھے وچ میں کلا سا جڑا باہر دا سا کھانا کھلا کے سارے نے ودیا کیتا تے میں نے فرمایا تینوں اس واسطے روکیا سی کہ انہاں دے وچ بیٹھ کے کل میرے نال کھانا کھاویں گا میں تینوں دسنا چاہنا ساری زندگی یاد رکھی تو میرے گھر دا حصہ ہے جدو اجازت دیتی میں ٹورن لگا تے آخری ملاقات پتہ کی دیتا ایک عطر دا شیشی نا اپنی فرمایا ویس کوٹ چ خادم نے فرما دینا ویس کوٹ چ چیز ہے تو کٹ کے دیا انہیں ویس کوٹ دی جیب چ لے آندی تو عطر تھی ایک عطر او دے تے لکھا سی حسن یوسف سبحان اللہ میں نے دے کے نا تے آخری ملاقات تے آخری جڑا تحفہ فرمایا دے کے تے فرمان ظاہری طور تے جو دیتا فرمان دے نے میں نے پتہ ہے میرا پتر بڑیاں مہنگیاں پرفیوماں لاندا ہے پر کدے ساڈی خوشبو بھی لا کے ویکھی تے میں نے آخری فرمایا میں وہ خوشبو لیا کے گھر رکھی ہے تے میں اپنے گھر والے نے وصیت کی تھی کہ جدو میں دنیا تو ٹر جاواں نا یہ ساری خوشبو میرے کفن نوں لگا دیا کہ میرے بابا جی حضور نے عطا کی تھی یعنی کہ وہ اس قدر سخی لوگ سن اور اس قدر سخاوت کدی خالی نہ بھیجن والے اور ایک راہ دی تربیت میں نے ویس کوٹ دا کپڑا دیتا میں ویس کوٹ جدو سلوا کے گیا نا تے آپ نے میرے واسطے نا ایک بیج بنوا کے رکھیا سی بڑا خوبصورت تو او دا نگ میں نے وکھا کے فرمان لگے جا کسے بھی جوہری نو دکھا کے ویکھ لیں اے اصل سمندر چو نکلے ہے سبحان اللہ اصلی ناگے تے میں اپنے پتر واسطے چاندی دا بنوایا تے فرمان لگے محبت نہ فرمان لگے ماڑا بندہ سونے دا نہیں بنوا سکدا تیرے لیے میں چاندی دا بنوایا محبت نہ فرمان چاندی دا بنوا کے جدو ایتھے مینوں لگاواں لگے نا بیل تو قدرتی طور تے آ جڑی ویس کوٹ دی ادھر جیب ہوندی ہے نا او ایتھے لگی سی ایتھے میں بھی غور نہیں کیتا درزی نے ایتھے لگا دیتی
جدو لگان لگے تو فرماتے ہیں جی ایتھے کیوں لگی ہے؟ میں کہا حضور دردی نے ایتھے لگائی، فرماتے ہیں ایتھے نہیں لگدی، ایتھے لگدی ہے۔ میں کہا جی ایتھے کیوں لگدی ہے، ایتھے کیوں نہیں لگدی، ایتھے کیوں لگدی ہے؟ سکھ دے سانا، ہر چیز سکھ دے سانا۔ میں کہا جی ایتھے کیوں نہیں لگدی اور ایتھے کیوں لگانی چاہیے؟ فرماتے ہیں بیٹا جدو انسان نے کوئی چیز جیب چ ڈالی ہوئی تو ایتھے ڈال دا کہ ایتھے کر کے ڈال دا؟ میں کہا جی ایتھے ایزی، ایتھے آسانی۔ فرماتے ہیں پھر ایتھے لوائی دے۔ یعنی اتنی چھوٹی تو چھوٹی چیز آپ سانو سمجھان دے سن، ایک چھوٹے تو چھوٹی چیز بھی آپ نے تربیت کی تھی۔ الحمدللہ میں بچپن تو لے کے اس دور تک بابا جی حضور کو ایک ایک چیز دی تربیت لے کے آیا، ایک ایک چیز دی آپ نے تربیت فرمائی۔ تسی ایتھوں اندازہ کر لو کہ جدوں میرے گھر تشریف لے کے گئے، میرا پرانا گھر سی، ادوں میں بچپن میرے والد گرامی فوت ہوئے تے فاتحہ پڑھن گئے بابا جی تے پرانے گھر گئے نا، چھوٹیاں گلیاں سن، جدوں فاتحہ پڑھ کے نکلن لگے نا تے مینوں جاندے فرماندے نے بیٹا ہن گھر باہر بنا، کھلی جگہ۔ میں کہ حضور کیوں؟ عرض کی تھی نا سمجھن واسطے سوال کری تھی، حضور کیوں؟ فرمان لگے بیٹا دنیا تینوں ملن آنا کرنا ہے، لوگ گڈیاں تے آون گے، چھوٹیاں گلیاں گڈیاں نہیں آنیاں، لوگ پریشان ہون گے، کھلی جگہ مکان بنا تے بیٹا تاکہ لوگاں دی آسانی۔ میں کہا جی حضور جدو گھر بنانا سی نا تو وہ بھی ایک بڑی لمبی کہانی پھر کدے سناواں گا۔ جدو بن گیا نا تے آئے نا تے آ کے افتتاح کیتا تے پہلا جملہ مینوں کی فرمایا، فرماتے نے گھر تیرا نہیں مت سمجھے تیرا ہے۔ میں کہا جی پھر؟ فرمان لگے اے نیت رکھ کے گھر حضور دے پراؤنیاں دا ہے، گھر حضور دے پراؤنیاں دا ہے تے اسی ایتھے حضور دے پراؤنیاں دی خدمت کرن واسطے رہنا۔ فرماندے نے یاد رکھیے نیت رکھنی ہے گھر حضور دے پراؤنیاں دا تہاڈا نہیں، تساں ایتھے حضور دے پراؤنے ہونے نے انہاں دی خدمت کرن واسطے رہنا ہے۔ یعنی اس طرح آپ تربیت فرماندے سن کہ چھوٹے چھوٹے معاملے دی۔ اور اے تے الحمدللہ کدے میرے کول بیٹھو میں تانوں ساری زندگی اپنے بابا جی دی گلاں سناواں درواں تے مکدیاں نہیں الحمدللہ۔ ایسی ایسی بابا جی حضور دی میں الحمدللہ میں ساری زندگی انہاں دی کرامات، انہاں دے معاملات اور سب کچھ دیکھیا تے گرامی قدر حضرات تے بس بچے نے میری بس رگ چھیڑ دی تے میں ادھر آ گیا۔ تیرا بھلا ہوے بھائی، زندہ باد پیر سید کبیر علی شاہ صاحب، زندہ باد زندہ باد پیر سید مصطفی نادر شاہ صاحب، زندہ باد۔ پیر سید سبطان نادر شاہ صاحب زندہ باد۔ اور میں جتنے نوجوان سارے تسی تشریف فرماؤ، میں تانوں بھی یہ سبق دیواں گا، کسی اللہ والے کول جائے کرو۔ ایسے پہرے چ میں سرکار دی والدہ ماجدہ دی بارگاہ جاتا واہ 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 ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ رات دے 3 بجے فرما رہے نے حضور کے نبی پاک دی امی جان دے مزار اقدس تے، کیونکہ وہ جان نہیں نہ دیندے، جڑے جان والے ہوندے نا وہ اسے ویلے ہی جاندے نے پھر اوتھے چھپ چھپ کے رات نو جانا پیندا سحری ویلے۔ کیوں شاہ جی؟ نبی پاک دی امی جان دے مزار اقدس تے حاضری اسے ویلے اللہ والے جان دے نے دین واسطے، اج بھی جاندے نے۔ ہن بس آخری گل میں سنا کے نبی پاک دی امی جان دی تے پھر اجازت چاہاں، کدے پھر ویلا ملیا تے تانوں نبی پاک دے ابو جان دی شان سناواں گے پھر انشاءاللہ۔ اچھا بولو سارے سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ نبی پاک دی امی دے بچپن وچ مدینے کا عورت آندی سی جدا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن، او دا نام سی سودا بنت زہرا، ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی سی۔ جدوں نے کدے مدینے آنا تے لوگاں قطاراں چ بچے لے کے کھلو جانے تے اونے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دسنیاں۔ نوجوان ایک دن نبی کریم دی امی جان اپنی سہیلیاں دے بچپن وچ کھیل رہیاں، اچانک شور مچیا، سودا بنت زہرا آئی ہے، لوگ اپنے بچے کتارا چ لے کے کھڑے ہو گئے، سیدہ آمنہ بھی کھڑیاں ہو گئیاں۔ جب سیدہ آمنہ دی واری آئی، ہاتھ دیاں لکیراں لے کے کہن لگی لوگوں بچی کون ہے؟ لوگوں نے آخیا وہابی نبض مناف دی بیٹی آمنہ ہے۔ کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے بی بی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی۔